السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے 3:30 دا ہو گیا تے ڈیرے آ گئے آں۔ ادھر سعد صاحب جا رہے نیں پٹھیاں ول، ہیں سعد صاحب؟ تے ادھر شہاب صاحب جا کے پٹھے پئے وڈھدے نیں اوہ اوتھے شٹالا، تے دو ڈیہڑے شٹالے دے آ گئے نیں اپنے۔ تے ہن جیہڑا ولاگ شروع کر لیا، میں کہیا چلو ولاگ شروع کر ہی لئیے، روٹین شیئر کریے تہاڈے نال۔ تے مجھاں اپنیاں نوں اک واری پٹھیاں دی پے گئی اے، چیک کرو کھا رہیاں نیں۔ تے ادھر گھوڑی وی جیہڑا پٹھے کھا رہی اے۔ ادھر چیک کرو، شیری صاحب لا رہے نیں گھوڑی اگے نٹ، کدے نالاں باہر نہ نکل جان۔ ہیں شیری؟ اے شیری، کی کر رہے ہیں؟ تے ویکھیں میں باندر چمچ لاؤندا۔ ذرا لا دے۔ ویکھیں میں باندر چمچ کے اتے کھچ لادا۔ ویکھیں دے۔ اے لا۔ چھیتی کر، چھیتی کر، دھاراں کڈھیے فیر۔ ادھر طیب ہوری پٹھے کتر رہے نیں، اک ڈیہڑا کھلوتے آ تے جیہڑا نا اک واری پے گئی اے، ہن دوجی واری کتردے نیں پئے تے دوجی واری کتر کے تے فیر مجھاں دیاں دھاراں کڈھ کے، پانی ڈا کے، فیر دوجی واری پا کے، فیر تیجی واری کترنی اے، جیہدے واسطے پٹھے سانوں لیاؤنے پینے نیں۔ چیک کرو، مجھاں دے اگے پٹھے ہے نیں۔ ہن ٹائم دھاراں دا ہوندا پیا تے ادھر اپنا مجنوں وی جیہڑا پٹھے پیا کھاندا وے۔ تے ہن جیہڑا دھاراں the time ہو گیا، گھر والے کپڑے پائے نیں، میرا دل اے کپڑے چینج کریے، پائیے ڈیرے والے تے چلیے کم شروع کریے، دھاراں شاراں کڈھیے تے نال تہانوں روٹین شیئر کریے۔ کپڑے پا لئے نیں تے ہن کٹا چھڈ لیا مجھ ایتھے، ددھ پی لے تھوڑا جیہا، فیر ایہنوں بنھنے آں، فیر چونے آں مجھ۔ طیب ہوری جی پٹھے پئے کتردے نیں، اوہ جیہڑے اوتھے پئے ہن اوہ کتر کے تے نیں، ہن اوہ جیہڑا ریڑھا کھلوتیا اے اوہ کترنے۔ ہن اسی دھاراں کڈھنے آں، فٹافٹ کم کرنے آں۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ اوئے آ جا، ظالما۔ ادھر آ۔ ویکھاں۔ تے بوڑی ریڑھی پئے لاندے۔ کی آہندے نیں؟ نہیں، نہیں، توں ساڈا شغل ویہنا۔ لو بھئی، مجھاں دیاں دھاراں شاراں کڈھ رہیاں جے تے اپنی روٹین دے مطابق مجنوں نوں ہن کڈھیا باہر، جھٹ پھرن ٹرن لگے نیں طیب۔ تے ٹائم جیہڑا نا دھاراں کڈھ کے تے ٹائم ہو گیا پانی ڈاہنے دا۔ تے مجنوں نوں جھٹ پھرا ٹرا کے تے فیر ڈاہنا پانی مجھاں ساریاں نوں۔ ادھر شہاب صاحب اک ریڑھا وڈھ ہڑن لگے نیں، ریڑھا وڈھدے نیں۔ ادھر نوں اک ریڑھا جیہڑا ادھا کتریا اے، ایہہ جیہڑا ایہہ وی کتر کے ترا، فیر اک ریڑھا لد کے لیاؤنا اے۔ ہن جھٹ مجنوں نوں پھیرنے ٹورنے آں، پھیر ٹور کے فیر جیہڑا نا دودھی صاحب آؤندے نیں، اوہناں نوں ددھ دینے آں تے پانی شانی ڈاہنے آں۔ ادھر گھوڑی وی مجنوں نوں پئی ویہندی اے۔ کیا بات اے، بازیاں مارن لگ گیا۔ جوڑ ای گیا۔ لو بھائی، اسی آئے ہاں جی دودھی صاحب نوں ددھ دین، تے ددھ دتا جے، وچھیرے نوں جھٹ بھجایا۔ وچھیرے دی ویڈیو کوئی نہیں بنی، کیونکہ میں پچھے لگا رہیا اوہدے سوٹی پھڑ کے ذرا بھجان، تے ویڈیو بنان واسطے بندہ کوئی نہیں سی، تے تد واسطے ویڈیو کوئی نہیں بنی۔ چلو کوئی نہیں، کل کڈھیا تے کل بنا لاں گے۔ تے باقی ہن چلنے آں ڈیرے، چل کے تہانوں روٹین شیئر کرنے آں۔ آہ متھا پانی ڈاہ رہے نیں تے طیب ہوئیے وچھیرے نوں پھڑیا۔ تے مڑکو مڑک کر چھڑیا جی۔ فیر لیٹنی مارنی آ۔ اوہنے آکھیا جاندیاں جاندیاں اک واری فیر فریش۔ واہ جی واہ۔ احمد نے اج تے کھرلیاں تن چھڑیاں۔ اج مجھاں احمد رجا چھڑیاں نیں۔ بہہ گئیاں نیں مجھاں۔ ایہہ دو جیہڑے کھلوتے ہن نا شٹالے دے نیڑے، تد احمد اج مچھر گیا سی۔ احمد آکھیا رجا چھڑنیاں نیں فل۔ احمد، حویلی والیاں نوں پے جان دین کہ نہیں؟ گھٹ ہی لگ رہے نیں۔ اوہناں دیاں وی فل کرنیاں نیں۔ ایہہ کنا واسطے؟ جنہاں نہیں پائے۔ کٹیاں۔ ہائے۔ مکا چھڑے نیں کہ احمد نے؟ ہن تے طیب اینے پٹھے پانے آں، کوئی حساب وی نہیں۔ پانے چاہیدے۔ ہن چھیتی چھیتی کترو، فیر لدن چلی۔ تھوڑا۔ کیا، اے مگرا؟ میں تیسرا۔ ایہہ چار کو ہور پانے، ہے نا؟ اب نواں تیل لایا کرو کہ؟ نواں۔ اوہو۔ کہ لائی دے پرانے؟ پرانا فیر۔ سستا؟ ہاں۔ فیر گھرے دا بن جاندا۔ بھئی ساریاں مجھاں نوں پٹھے پائے نیں تے حویلی والیاں نوں وی پائے نیں۔ تے ہن جیہڑا نا پٹھے جیہڑا مک گئے نیں تے حویلی والیاں وی اج کھرلی فل کرنی اے، کیونکہ اج جیہڑا میں ساریاں نوں اک واری رجانا اے مجھاں نوں۔ چیک کرو، حویلی والے ساریاں وچھیاں کٹیاں، وچھیاں کٹیاں نہیں، جھوٹیاں تے جھوٹے شوٹے کھان لگے نیں۔ ایدھر ایہہ سائیڈ فل ہوئی گئی تے ایہہ سائیڈ رہ گئی اے۔ ایتھے پا کے فیر اک واری اتاں تک کھرلی بھرنی اے اج۔ اج ایہناں دی موج کرانی اے۔ تے احمد صاحب پٹھے پا کے ایہہ لے تے ہن جیہڑا نا فیر ہن پان لگے نیں۔ مجنوں نوں ایدھر بنھ چھڑیا۔ مجنوں اوتھے جا کے لیٹنی اے، تہاڈے سامنے واہوا وڑیاں ماریاں نیں، ہے مجنوں۔ تے چیک کرو، ایہہ گندا گندا ہو گیا اے۔ ایہنوں وی ہن اک جیہڑا کھنکرا مارنے آں تاکہ صاف ستھرا ہو جے۔ تے مجھاں رجا کھڑیاں نیں اج۔ تے ہن ایہہ آلا ریڑھا کتر کے فیر جانا اک ریڑھا ہور لین بھر کے۔ تے مجنوں واسطے جیہڑا نا ایتھے ہی سیٹ اپ بنانا اے، کیونکہ جیہڑا نا ایتھے ہن دوپہری اے، ہن تے چلو جھڑ بنے آ نا، تے دوپہری ہن تہانوں پتہ کڑک دھپ ہو جاندیاں نیں، مجھاں وی اپنیاں اندر ہوندیاں نیں۔ تے جیہدے واسطے جیہڑا نا مجنوں نوں واہوا واری دھپ لگدی اے۔ اونج تے ایہنوں کوئی نئیں گرمی ایڈی ہوندی، پر ایہدا رنگ خراب ہو جانا اے۔ اوہ چیک کر، وال وی ککے ککے ہو جانے نیں۔ ہوئے نیں تھوڑے تھوڑے، بٹ میں کنگھی شنگھی ماردا رہندا نال، صاف ستھرا کریدا۔ بٹ ساڈی صلاح وے ایتھے ٹوئے کڈھ کے بانس لانے نیں ایتھے اتاں تے، دوواں سائیڈاں تے بانس لا کے تے اوہ ادھر جتھے جنا اوہ بلب اے نا، ادھر وی اک انج تے بانس لانا اے۔ تے فیر اوہدے اتے نا انج انج بانس کوئی واہوا وڈے لا کے نا، مطلب کہ کوئی پنج چھ، چار پنج بانس اتے انج لا کے تے اتے جیہڑا نا فیر ترپال تے شاپر پا دئیے، تاکہ جیہڑا نا گرمیاں چ دھپ وی نہ لگے تے جیویں بدل وسے تے تاں وی جیہڑا نا مجنوں نوں جیہڑا نا بدل وچ وی جیہڑا نا گلا نہ ہووے، ٹھنڈ نہ لگے۔ انج the system کر چھڈنا۔ فیر جدوں دھنداں پئیاں تے اتے چادراں ادھر وی سٹ چھڈو، ترپالاں تے ادھر وی، تاکہ جیہڑا نا کم پورا ٹائٹ ہو جائے، مجنوں دا وی جیہڑا نا سیٹ اپ بن جائے۔ پٹھے پا رہے نیں احمد صاحب، اسیں وی نالوں نال اگوں پٹھے پچھانہہ کرنے آں، کر کے تے نال پٹھے چکانے آں، کم کرنے آں۔ چیک کرو، کھرلی فل تن دتی اے۔ ہن ایہہ رج کے اک واری کھان۔ تے انے کو پٹھے پاڑے نیں کہ اج ہی فل جیہڑا نا رج جان دے، ایڈی چھیتی کھرلی نئیں ویہلی ہون لگی۔ چیک کرو توڑ اتاں تک۔ ادھر گھوڑی وی اترا کے کھلوتی اے۔ ہن تے پٹھے پئے کتردے نیں تہہ بو، تے ہن ایہہ پٹھے کتر کے فیر چلنے آں ہور پٹھے لین۔ اج مجھاں پوڑ ہو گئیاں نیں تے اسیں اج ریڑھے تے ریڑھا۔ اج ریڑھے چنگے ہن صبح۔ جڈا کو ریڑھا لد لیاندا سی نا۔ ہاں بئی، رج جان تھوڑے ہن پٹھیاں نال۔ اج تے لیاندا وی نئیں، رش ٹاہلا سی تے مجھاں رجا کھڑیاں نیں۔ ایہناں اج تیجی واری پائی آ ہن۔ تد ود نئیں اوہ پیاں کھاندیاں۔ تے آپوں حساب لا، جے تیجی نہ پاندے تے اساں اوہ ایہہ واری کتر کے وی تے کجھ بچے پئے ہونے ہن صبح واسطے۔ بندے آہندے ٹاہلا چھڈدیاں نئیں۔ اپڑ آیا کہ کھلو رہیا ایں؟ میری ڈیوٹی چنن دی اے۔ اک ہور وی سی بھیڑا ایتھے۔ تینوں ڈیریوں بلایا لدنے واسطے، توں ایتھے آ کے بہہ گیا ایں۔ آہو، توں وی مزدوری کرن آیا نا بئی، میرا ٹائم مک جانا تے میں ٹر جانا، میرے گھنٹے پورے ہو گئے نیں، میری دیہاڑی لگ گئی اے۔ لگن اک بہہ رہے آ کے، ہن لد نئیں سی لیا ہونا ریڑھا۔ ہاں، کجھ نئیں ہوندا۔ آہندا میرا ٹائم مک گیا تے میں ٹر جانا۔ نہ، میرا میں تے نئیں پانا۔ گلاں سنی دیاں۔ تے توں وی اٹھ کھلو، ہن اکا وی زیادتی نہ کر۔ اے آئے۔ بئی کم شم کاڑیا تے ریڑھا پٹھیاں دا وی لیا کے لا کھڑیا۔ مجھاں کے چیک کرو، ہجے تک کھرلیاں پرچیاں نیں، اج انے پٹھے پائے نیں مجھاں نوں۔ ایہہ اوس ٹائم وی پائے نیں تے تاں وی کھرلیاں جیہڑا ہجے پرچیاں نیں۔ ہن اسیں ٹر چلے آں پنڈ۔ لے بئی کم شم مکا کے ہن اسیں ٹر چلے آں پنڈ تے باقی کم ایس ولاگ دا ایتھے کردے آں اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں وی تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔